اک چھوٹا جیہا قطعہ مختصر۔ تیرے مولا غضب کولوں میں کمبدا نیل ڈٹھا ہے۔ بڑی مہربانی، سلامت رہو جی۔ تیرے مولا غضب کولوں میں کمبدا نیل ڈٹھا ہے، کتھائیں یوسف لئی پر دیندا میں جبرائیل ڈٹھا ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تیرے مولا غضب کولوں میں کمبدا نیل ڈٹھا ہے، کتھائیں یوسف لئی پر دیندا میں جبرائیل ڈٹھا ہے۔ ماں کتنے نبیاں دی صفا مروہ تے بھجدی رہی۔ بڑی مہربانی سوہنا ملکانہ، بڑی مہربانی۔ تیرے مولا غضب کولوں میں کمبدا نیل ڈٹھا ہے، کتھائیں یوسف لئی پر دیندا میں جبرائیل ڈٹھا ہے۔ ماں کتنے نبیاں دی صفا مروہ تے بھجدی رہی، زمزم وچ غسل کردا میں اسماعیل ڈٹھا ہے۔ بڑی مہربانی، سلامت رہو، اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ جداں جرات وی رہی نہیں ہڈیاں وچ، دھکے جھلن دے ویلے مک گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سلامت رہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ملک فاروق کنڈال مرحوم، اللہ تعالیٰ اس نوں کروٹ کروٹ جنت نصیب فرمائے۔ جداں جرات وی رہی نہیں ہڈیاں وچ، دھکے جھلن دے ویلے ہی مک گئے۔ اللہ دی قسم ہے، جیباں گھس کے پھٹ گئیاں شوق دیاں، وچوں سنگت دے دھیلے ہی مک گئے۔ تے جیہڑے لگدے ہن ساڈیاں اوندھراں وچ، او منڈیاں میلے ہی مک گئے۔ لدھے ہائن حیات سواد دے موسم، افسوس سویلے ہی مک گئے۔ بڑی مہربانی ظفر پروالیا، اللہ پاک تینوں سلامت رکھے۔ گل سنیں ساڈے انصر سجرا صاحب، مظہر مولائی صاحب، ساڈے پیار پچھیتیاں فصلاں ہن، کدی اجڑ گیا، کدی پھل لگ گئے۔ جی ہاں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سلامت رہو قیوم بیٹا، گرائے صاحب، بہت مہربانی، بہت مہربانی۔ سجل بیٹا۔ ساڈے پیار پچھیتیاں فصلاں ہن۔ بڑی مہربانی، بڑی مہربانی، مہربانی راجہ صاحب، بہت مہربانی۔ ساڈے پیار پچھیتیاں فصلاں ہن، کدی اجڑ گیا، کدی پھل لگ گئے۔ اسے کہیں نوں شوق دا کھیڈ لیا، جیہڑے شاہ دے دل نوں ول لگ گئے۔ صدام صاحب، ارمان توں نکلیاں ہنجواں نوں کدی لوڑ پے گئی، کدی ٹھل لگ گئے۔ روح جدن حیات اداس ہویا، جھٹ اپنے آپ دے گل لگ گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بہت مہربانی، بڑی مہربانی۔ ساڈے پیار پچھیتیاں فصلاں ہن، کدی اجڑ گیا، کدی پھل لگ گئے۔ اسے کہیں جو شوق دا کھیڈ لیا، جیہڑے شاہ دے دل نوں ول لگ گئے۔ تے ارمان توں نکلیاں ہنجواں نوں کدی لوڑ پے گئی، کدی ٹھل لگ گئے۔ روح جدن حیات اداس ہویا، جھٹ اپنے آپ دے گل لگ گئے۔ ملک انصر، ملک ارسل، جناب ملک اظہر صاحب، اللہ تعالیٰ تہاڈے سجناں ساریاں نوں سلامت رکھے۔ جداں لگدے سٹے تاں کملے لوگ ہن، جیہڑے آہدن ہوندا کجھ نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی بھائی ایوب، بہت مہربانی ایوب کمبوہ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی، سلامت رہو جی، بڑی مہربانی۔ جداں لگدے سٹے تاں کملے لوگ ہن جیہڑے آہدن ہوندا کجھ نہیں۔ اللہ دی قسم اے، اس ویلے مرضاں اندر دیاں کوئی بشر جو سگدا بوجھ نہیں۔ تے ملک انصر، جیندا ذال حیات نہ ہویا ہووے، اوئے ہوندی اس نوں کائی سوجھ بوجھ نہیں۔ او پتہ اسے نوں لگدا ای لڑھدیاں واری، جیندے ہتھ کائی آندی پجھ نہیں۔ جی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ بھائی آیا جناب، مارکا بھائی، میں دوہڑا پیش کر رہیا۔ بڑے سخنور لوگ تے بڑے سخن نواز بیٹھے ہو۔ انشاءاللہ مزہ نہ آوے تے جناب میں سٹیج چھڈ دیساں۔ جناب، مہربانی۔ ندیم صاحب، نواں شعر پیش کر رہیا۔ نواں شعر، ڈبہ پیک۔ ڈبہ پیک جناب، ڈبہ پیک۔ جی ہاں، جی ہاں۔ جناب ملک زبیر بھٹی صاحب اٹلی توں، اللہ پاک انہاں نوں پردیساں ہی ودے اپنی امان وچ رکھے۔ جتنے لوگ پردیساں ہی ودے، سب نوں اللہ انہاں امان وچ رکھے۔ اللہ تعالیٰ ساڈے درد نوں وی اپنی امان وچ رکھے۔ توجہ جی، توجہ۔ جیہڑا اتنا دوروں پتھر اٹھا کے مینوں مارن واسطے آیا۔ مہربانی۔ مارکا شعر میں ونڈ تہاڈے کول کراونی، انصاف تساں کرنا ہے۔ مہربانی بیٹا جی۔ جی جناب مطیع الرحمان اعوان صاحب، سلامت رہو بیٹا، اللہ پاک تہانوں خضر دی زندگی دیوے، سلامت رہو۔ توجہ بھائی، توجہ۔ جیہڑا اتنا دوروں پتھر اٹھا کے مینوں مارن واسطے آیا، میں کے کراں ہا، اوہدی عزت دی خاطر میں سر چا آپ نوایا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ مفہوم سننا جی۔ جیہڑا اتنا دوروں پتھر اٹھا کے، نتھوکا صاحب، جیہڑا اتنا دوروں پتھر اٹھا کے مینوں مارن واسطے آیا، میں کے کراں ہا، اوہدی عزت دی خاطر میں سر چا آپ نوایا۔ کس واسطے؟ چلو فخر کریسی لنگھدیاں وچ۔ جی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ شعر سنی، چلو فخر کریسی لنگھدیاں وچ۔ لطیف صاحب، وے میں دشمن مار مکایا، او ساڈا خون حیات وفادارا، چلو کسے دے کم تاں آیا۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔